اسے حال مریندیاں وتنا اے تے ایہا غربت رہی تاں توئے نہیں لبھنا۔ ابرار وڈیندیاں وتنا اے۔ غربت ابرار نوں پچھے نہ ہے۔ ہک ذرا یاد آ گیا ابرار دا۔ جو کاشف جانی صاحب کہ تیرے دل وچ بخت دی چڑھتل ہا، میرا اپنا ہی دل کمزور آ۔ آہا۔ توں چن دے روپ وچ بدظن ہم، تیرے من وچ ٹھڈے وچ۔ آہا، واہ واہ۔ تے اج تھکویا گل ودا لگنا اے۔ آئے۔ اج توں آپ چا تروڑی ڈور آ، جدوں گلے ہی توں بندہ ویندا نہ آیا۔ او وقت ابرار دے ہور آ۔ ہائے ہائے ہائے، کیا کیا۔ اراں میں نا یار، میں کے سنیا ہے، کسے ہور نوں چن پیا آہنا ہے۔ ہاں ہاں، اراں میں نا۔ ٹھیک ہے تو واصف صاحب ہن ٹھیک ہے۔ کہ اراں میں نا یار، میں کے سنیا ہے، کسے ہور نوں چن پیا آہنا ہے، تے میری ویکھ بے لوث عقیدت نوں توں پاگل پن پیا آہنا ہے۔ اور جیہڑی ہوندی ہے ڈار توں کر ویکھی، مینوں کوئی نہیں بن پیا آہنا ہے۔ کجھ سوچ خیال حمزہ دا کر، توں دشمن سانوں پیا آہنا ہے۔ اور جیہڑے کسے بندے اپاہج کول بندہ وساکھی بھی کھوہ لیندا، کاپی اس کھوہ لئی اوندے کولوں۔ ہن اس ویلے کتھے پڑھنا؟ اوئے نہیں یار، یار، مڑ بات گھر توں باہر صنم میرا، چودھار اچ رش لگ ویندا اے۔ آوے گھر توں باہر صنم میرا، چودھار اچ رش لگ ویندا اے۔ اے انج لٹک کے ٹردا اے، پائل دی جھنکار اچ رش لگ ویندا اے۔ تے وت مصر تے یوسف یاد آندے نیں، بازار اچ رش لگ ویندا اے۔ انج قاسم جعفری ہلچل مچدی اے، پورے شہر اچ رش لگ ویندا اے۔ بھائی واصف، اس دوہڑے واسطے میں تیرے کول خاص منت لیساں، اس دوہڑے تے نا میری غور نال ہر دوہڑے تے میں اے غور نال توجہ۔ جتنے توں سنائے نا، سارے میرے کول سن لا۔ تے بھائی واصف، سارا ویچ کے تڑکا زندگی دا، اسی پیار خریدن ٹر پئے۔ جیو، جیو۔ سارا ویچ کے تڑکا زندگی دا۔ سارا ویچ کے تڑکا زندگی دا، اسی پیار خریدن ٹر پئے۔ خود غرض ماحول دی منڈیاں توں انکار خریدن ٹر پئے۔ ٹر پئے، آہا، واہ۔ اور اسی راز وفا دی مصر والا بازار خریدن ٹر پئے۔ متاں اج کوئی یوسف مل جاوے تاں یار خریدن ٹر پئے۔ واہ واہ، کیا کہنے۔ مسے بجھی آئی اگ، تلی ہور چا لائی اے۔ مسے بجھی آئی اگ، تلی ہور چا لائی اے۔ میرے ہاں تے بھنبھڑ پل گئے۔ او پچھوں سائے کرلایو، مینوں نال لائی ونجو، ہور کناں نال رل گئے۔ تے واصف صاحب، کئی پاسے راغب ہل نہ سکیو، انج ہجر دے جال وچ ول گئے۔ ادھماروں آنسو پچھوں بھج نہ سکیو، مینوں روندیاں چھوڑ کے مر گئے۔ کاشف صاحب، 10 منٹ دی ویڈیو ہو گئی ہے، 15 منٹ دی ویڈیو تو بند کر۔ ٹھیک ہے۔ نیئر بلوچ صاحب، اعظم جناب، تہاڈی نذر اے کہ سونہہ چائی اے تیریاں حکماں دی تعمیل کریندیاں وتنا اے۔ واہ، کیا کہنے۔ سونہہ چائی اے تیریاں حکماں دی تعمیل کریندیاں وتنا اے، تے سکھ چین سکون حیاتی دا تیکوں ڈھول بھریندیاں وتنا اے۔ اور توں نسل رئیس دا آدمی ہے۔ ہے، توں نسل رئیس دا آدمی۔ نسل رئیس دا آدمی ہے۔ پر اسے حال مریندیاں وتنا اے تے ایہا غربت رہی تاں کوئی نہیں لبھنا ابرار۔ کلر، کاشف، کاشف، کلر، کلر، اک کری اور۔ کل ابرار دی آئی ہے یار۔ اللہ دی زندگی کرے۔ کہ دوہڑا سن کے آدم بول کہ سونہہ چائی اے تیریاں حکماں دی تعمیل کریندیاں وتنا اے۔ واہ جی واہ۔ سکھ چین سکون حیاتی دا تیتھوں ڈھول بھریندیاں وتنا اے۔ آہا، کیا کہنے۔ اور توں نسل رئیس دا آدمی۔ جیو۔ اسے حال مریندیاں وتنا اے تے ایہا غربت رہی تاں توئے نہیں لبھنا۔ ابرار وڈیندیاں وتنا اے۔ غربت ابرار نوں پچھے نہ ہے۔ ہک ذرا یاد آ گیا ابرار دا۔ جو کاشف جانی صاحب کہ تیرے دل وچ بخت دی چڑھتل ہا، میرا اپنا ہی دل کمزور آ۔ آہا۔ توں چن دے روپ وچ بدظن ہم، تیرے من وچ ٹھڈے وچ۔ آہا، واہ واہ۔ تے اج تھکویا گل ودا لگنا اے۔ آئے۔ اج توں آپ چا تروڑی ڈور آ، جدوں گلے ہی توں بندہ ویندا نہ آیا۔ او وقت ابرار دے ہور آ۔ ہائے ہائے ہائے، کیا کہنے یار۔ ابرار لکھدا ہے کہ ساڈی جیندیاں قدر ابرار نہ سہی۔ کدی مر گیا آکھسو لوڑ نہ ہا۔ ایہہ ٹھیک ہے۔ ساڈی جیندیاں قدر ابرار۔ ہیلو۔ ساڈی جیندیاں قدر ابرار نہ سہی، کدی مر گیا آکھسو لوڑ دا ہا۔ تے ہر بندے نال اوندا ورتن ٹھیک آ، ہر مخلص سجن دے جوڑ دا ہا۔ تے ہا ہیرا غرضاں پرکھ نہ کیتی، بھاویں جیندیاں مل سکروڑ دا ہا۔ او بندے منہ توں کفن ہٹا کے آکھسن، اللہ جاندا اے بشر کروڑ دا ہا۔ واہ۔ اے بھائی واسطے کہ ساتے ایہو جیہا وقت وی قسمت رکھیا اے، ساڈا جدن وی دل گھبرانا۔ آہا۔ ساتے ایہو جیہا وقت وی قسمت رکھیا اے۔ قسمت رکھیا اے۔ ساڈا جدن وی دل گھبرانا تے ڈھلی دیگر ویلے بھج پونا، دینہہ سجن دے گھر ونج لاہنا۔ اور انہاں اکھیں دے تاک نہ بند کرنے۔ پہلے رستے مل کے باہنا تے ہک دوئے دے قاسم ہتھ نپ کے ساہے چیر تائیں چمدیاں رہنا۔ چمدیاں رہنا۔ یعنی باری غلام حسن دی۔ صابر صاحب دا شعر کہندے نیں کہ جے نہیں میرے نال اپنے سٹائل وچ پڑھ۔ جے نہیں میرے نال کھڑونا تے نہیں میرے نال کھڑونا۔ آہا، کیا کہنے؟ کالی رات ڈراؤندی پئی اے تے نہیں میرے نال۔ آہا، کیا کہنے؟ کلر کھادی کدھ ورگا واں۔ آہا۔ تے نہیں میرے نال کھلونا۔ تے میں بلھے دی الف دا بند۔ ہاں۔ تے نہیں میرے نال۔ آہا۔ اور پاسا وٹ کے لگیا ایں، خیر تاں ہئی، مینوں سجن سیان میں کون آں۔ آہا۔ تے میرے گزرے وقت دا چیتا کر، تے وقت پہچان میں کون آں۔ اور تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون آں۔ تے ہائیں کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں کون میں کون آں؟ غلام حسن آخری، اک، دو، تن، میں مر جانا۔ تجمل کلیم صاحب دے غزل اے، کہندے نیں کہ دن تے گن، آہا۔ میں مر جانا۔ ہائے۔ آہا۔ تیرے بن میں مر جانا۔ ہائے۔ جیہڑے دن توں کنڈ کرنی اے، ہائے۔ اوسے دن میں مر جانا۔ میں مر جانا۔ تے میں گڈی دے کاغذ ورگا، توں کن من، میں مر جانا۔ اوئے جان دی بولی لا دتی۔ اوئے اوئے، اک، دو، تن، میں مر جانا۔ میں مر جانا۔ تے میاں محمد بخش شعر کہندے نیں کہ پھس گئی جان شکنجے اندر۔ ہائے ہائے ہائے، کیا کہنے یار۔ ویہڑے وچ گنا، او رو نوں آکھ ہن رہ محمد، جے روے تاں منا۔ منا۔ ادوا، ساڈی جبھ تے چپ دے جندرے۔ ہاں، ساڈی جبھ تے چپ دے جندرے ہن۔ یا جندرے پٹ، یا رون دے۔ اس دل مجبور دے زخماں تے یا لون نہ سٹ، یا روون دے۔ یا روون دے۔ اور نفرت دیاں تریکھیاں سیخاں، آہا، کیا کہنے۔ یا چھل نہ پٹ، یا روون دے۔ گل کر کے قاسم مکر گیا ایں، یا گل تے ہٹ، یا روون دے۔ واہ واہ، کیا کہنے یار۔ میرا ذہن ہو جاندا اے ثنا ماہی تے کہ دلا بھل ونج گزریاں ویلیاں۔ گزریاں ویلیاں۔ آہا، کیا کہنے غلام، کیا کہنے۔ ذہن سارا اتے گیا۔ ذہن کوئی نہیں تھا خاص۔ کہ دلا بھل ونج گزریاں ویلیاں نوں، او شہر نہ رہے فنکار نہ رہے۔ فنکار نہ رہے۔ او زلف سیاہ دے کنڈل تے ہیرے موتی دے چمکار نہ رہے۔ آہا۔ تے کوئی بلبل کوئل کوک دی نہیں، او باغ نہ رہے، گلزار نہ رہے، تقدیر حیات مرا گھتی ای، پہرے یار نہ رہے۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ، یاد پٹی، واہ۔ کیا کہنے۔ کہ پابندیاں چن مجبور چا کیتا اے، تائیں وقت تے ٹرانا پوندا اے۔ پابندیاں چن مجبور چا کیتا اے، تائیں وقت تے ٹرانا پوندا اے۔ اج کل ڈھول دیاں راہواں تے لک لک کے باہنا پوندا اے۔ اور اسے گلوں تنک غریباں نوں گا ہجر دا گانا پوندا اے۔ اکھیں جدن جناب نوں ویکھن نا تے رو کے لاہنا پوندا اے۔ آہا، کیا کہنے۔ یار، ایہہ بندہ وی اپنے نال دا کی اے؟ یار، تو نشہ آ رہا، اس کی پڑھنا ہے۔ کاشی، اوہنے کاپی چا رہے، اس کی پڑھنا ہے۔ کاپی توں بغیر آپاں مینوں پڑھ لے۔ دو دوہڑے میں سناواں۔ پڑھ لے۔ یار، ساڈا وی ناں آوے۔ اچھا، شاعر ہے احمد یار کاشف۔ جی ہاں۔ یعنی کہ کنڈ ویکھ کے ٹردیاں سجناں دی، ہائے ہائے۔ میرے نین نراسے رو پئے۔ تے کائی ہٹن دے بارے دسیا ای نہ، جذبات اداس رو پئے۔ تے بے وسیاں کملیاں انج کیتا، سانوں ویکھ کے ہاسے رو پئے۔ نہ کاشف پیار دا خیر ڈیا، خالی صدق دے کاسے رو پئے۔ آہا، کیا کہنے۔ خالی صدق دے کاسے رو پئے۔ کہ ہک راکھ مزاج تے شکل دا شاہ، گل پاٹے ہوئے کپڑے پا کے۔ ہک راکھ مزار تے شکل دا شاہ، گل پاٹے ہوئے کپڑے پا کے، او ودا در در دستک دیندا پھردا ہے، سر ادب دے نال جھکا کے۔ واہ واہ۔ تے کسے وسدے وقت دا حاکم لگدا ہے، میں ڈٹھا ہے ڈھیر نجھا کے، کوئی قاسم ناں دا آدمی ہے، ودا پیندا ہے کاسا چا کاسا چا کے۔ کیا کہنے۔ کہ ساری زندگی صفدر مغل۔